جیہڑا تہاڈا اوتھوں انڈیا چ، تہاڈا ضلع کیہڑا؟ ضلع تینوں دسن تے ڈیاں، اوہو ای سی ساڈا، تپوکرا سی ضلع ساڈا۔ تپوکرا؟ ہاں، تپوکرا۔ تپوکرا تہاڈا ضلع سی۔ تے تحصیل؟ تحصیل اوہ سی کشن گڑھ۔ کشن گڑھ۔ کشن گڑھ۔ تے پنڈ؟ پنڈ بڑکھلا۔ پنڈ اودھر نوں کریں دسیں، اودھر نوں دسیں۔ ایدھر منہ کرنا پیا۔ پنڈ کی سی؟ بڑکھلا، بڑکھلا۔ بگتھلا۔ بگتھلا پنڈ۔ تے ایہہ دلی دے لاگے سی معاملہ سارا؟ پیدل جمعہ پڑھن جاندے ہن میرا ماں پیو دلی۔ دلی؟ دلی، واہ بھائی واہ، حد ہو گئی ہے تیری۔ دلی پیدل جمعہ پڑھن جاندے ہن بابا جی دے ماں پیو۔ تے ابے دا ناں کی اے؟ ابے دا ناں گرجی، میرے دا ناں۔ ابے دا ناں گرجی۔ تے انڈیا دے مہاجر؟ ہاں، مہاجر۔ تے کیہڑے کیہڑے وقت چ تسیں آئے انڈیا چوں؟ انڈیا چوں کیہڑے وقت چ آئے؟ آکھن تے ڈیاں واں، اوہ آس بنے ہاں سی، آس بنے۔ نہیں، جدوں پاکستان بنیا تے انڈیا بنیا، اودوں آئے؟ دوویں جدوں وکھو وکھ ہوئے؟ ایدھر منہ۔ سن 47 چ؟ سن 47 چ۔ ایتھے لگے نیں یار کیمپ ساڈے۔ 47 تے آ گیا واہگہ سائیڈ۔ جدوں آئے تہانوں کوئی چور چار ٹکریا؟ چور بتھیرے ٹکرے نیں گے۔ وڈھیا کوئی چور؟ تلواراں ہن، سب کجھ سی میرے پیو کول۔ ایہہ تے نہ سمجھ۔ اچھا جی، تسیں اوتھوں لے کے آئے، کوئی مال سونا سانا وی لیاندا؟ مال کوئی نہیں کھڑیا، سب کجھ چھڈ آئے۔ ڈنگر وچھا ہر چیز؟ ڈنگر وچھا سب چھڈ آئے۔ تے جدوں آئے تے کنے کو جی ہن اس کمپو چ؟ اودوں ساڈا سارا پنڈ آ، کمپو ایتھے ہی آئے ہن سارے۔ نہیں، اوہ جی کو 200 آئے ہو اکٹھے ہی، اک قافلہ؟ 300 گھر سی ساڈا۔ 300 گھر ایتھے آیا؟ چلے گئے علی پور۔ کچھ علی پور تر گئے۔ کچھ شادی کے۔ علی پور، ایہہ علی پور، اوہ علی پور نہیں، پیر جماعت علی والا علی پور جیہڑا؟ آلو لال، آلو لال۔ شادی کے سارے پنڈ ساڈے ہی نیں اوہ۔ ایتھے آ گئے اوتھوں اٹھ کے۔ 300 والی۔ اوہ جیہڑا تہاڈا پرانا پنڈ سی، توں جدوں آیا اودوں کنی کو عمر سی تیری؟ میری آکھن تے ڈیاں تینوں، 12 سال ہاں میں۔ موبائل ول منہ کر کے گل کر۔ جیہڑا ماریا میں کراچی۔ اوتھے بھانڈے دا پیو وی ماریا۔ نہیں، تے ایہہ اوتھے جیہڑے رہندے ہو تسیں جدوں، اودوں آہندے نیں بڑے بڑے وڈے سنگاں والے ڈھگے ہوندے ہن انڈیا دے وچ۔ ڈھگے کاہدے ہن، فیر اوہ 17 17 من دے ڈھگے ہن۔ اوہ گل کرن والی کر، میں تے زندگی چ ویکھیا نہیں۔ 17 من دا ڈھگا تساں ویکھیا؟ اوہ ایتھے ویکھے نیں یار، میں نویں آیا تے۔ اچھا، اوہ ڈھگیاں نوں پاندے کی؟ ایدھر نوں۔ پاندے اوہ بس دالاں تے بس آ گاہک پاؤندے ہن۔ سب توں بہتا اس تہاڈے انڈیا چ اس پنڈ چ کیہڑی چیز بہتی ہوندی؟ فصل؟ ساری چیز ہوندی، سب کنک۔ ماں، کنک، مونجی وی لاندے ہووے؟ سب کجھ ہوندا۔ باجرا؟ باجرا وی سب کجھ ہوندا۔ ہر چیز ہوندی سی۔ ہن ایتھوں میں ویکھ باجرا وی کڈھیا اکو پیلی چ، تے دو ٹرالیاں تل کڈھے نیں اکو چ۔ ہاں، تے دس ایہہ کڈھ سکدے نیں ہن؟ تسیں پنڈ اوتھے وی زمینداری کردے؟ اوتھے وی زمیندار سی ساڈا، جمن والی پیلی ساڈی، جس طرح ہن کلیانہ آہنے آں۔ سن 47 چ تیری عمر کنی بھلا؟ یار، آکھن تے ڈیاں میں 12 سالاں دا ہاں، ودھ۔ 12 سالاں دا سی سن 47۔ تسیں یقین کردے ہو کہ بابا 12 سالاں دا ہوئے گا؟ آہو۔ کردے ہو یقین؟ تے اودوں دا ایتھے کھادا میں۔ اوہ 47 چ جیہڑے لوک آئے ہن، اوہناں دیاں ہڈیاں وی بھر گئیاں نیں، اوہناں نوں سیونک لگ گئی اے۔ جا چھڈیا کر توں ایویں۔ ویڈیو بندی پئی آ، موبائل دھیان دے۔ میرا بھرا نسا آیا جلیبا، جدوں کی ویاہ دا پہلا شٹاپ ہوندا گلاں کرن دے۔ ایہہ گل بابا جی دی جیہڑی اے انڈیا چ جناب، اسیں لائک کرنے آں، شیئر کرنے آں۔ ایہہ انڈین بندہ ساڈے کول آیا، پر آیا جائز طریقے نال اے۔ سن 47 چ آیا تے دادے دا ناں دسیا ہی نہیں یار توں۔ دادے دا ناں دسیا، ادے بان سی میرے۔ ادے بان دادے دا ناں سی انڈیا چ۔ تے ایہہ میوات، میواتی جیہڑا میوات علاقے دا ناں اے؟ علاقے دا ناں اے، اوہدا ہی علاقے دا ناں ای۔ اوسے علاقے دا ناں جے میوات۔ میوات۔ اج تہاڈے نال میواتی اسیں مینشن کیتا اے۔ تے بابے دا ناں اے پھول۔ اوہ یار رانے دے۔ امبالے دے؟ امبالے دے۔ ایہہ وی مہاجر نیں؟ ایہہ وی مہاجر۔ اونج سچی دسنا توں کہ اوتھے مزہ آؤندا سی کہ ایتھے؟ مزہ اوتھے، سب توں وڈا مزہ اوتھے۔ کھے مزہ آؤندا سی؟ نہ، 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 نہ۔ ایتھے مزہ تہانوں تاں آؤندا۔ ایتھے جناب ایہدی 1 مرلہ پیلی کنے دی ہوئے گی جی؟ اوتھے تینوں کی، اوتھے بھین اوتھے 1 مرلے دے ایتھے 22 کلے بنے نیں، 22 کلے اوہدی دے۔ فیر اوتھے جا۔ اوتھے نہیں جایا جاندا۔ اوتھے تے جا۔ نہ، نہ، اوتھے۔ توں ساڈے پاکستان دی توہین کرنا پیا۔ نہ، نہ، پاکستان دی توہین نہیں۔ جتھے ایتھے گانا چاہیدا۔ بیڑا غرق کر چھڈیا، ہالی وی فوج چ نیں۔ کون؟ میرے مامے دا منڈا فوج چ۔ فوج چ نیں، ایدھر میری گل سن۔ نہیں، میری گل سن، گل سنو جی بھائی، میں فیصلہ کردا یار، میں بابا پتی ہو گیا۔ میں نیوٹرل بندہ۔ سڑک دے اتے جی ایہدی پیلی اے۔ ہن ایتھے 1 مرلہ کنے دا جی، تسیں دسو۔ اوہ لائیاں دی لوڑ نہیں، ایڈا کوئی نہیں سی، چوانی دا وی نہیں سی۔ ہن دی گل کرنے آں یار۔ ہن کنے دی آ؟ اودوں دی نہیں گل کر۔ روپیاں دی کنال دینا، تاں نہیں لیندا۔ ہن 1 مرلہ کنے آ؟ ہن جنے دا مرضی ہویا بھاویں۔ کم سے کم 1 کروڑ روپئیے دا تیرا مرلہ بندا ایتھے۔ 50 لکھ دا 1 مرلہ ایتھے۔ بندا۔ ہیں؟ 10 کلے پیلی۔ ایہہ ارب پتی اے۔ کتھوں تک تیرا؟ سارا اوتھے بدھی جاندے، تسیں کھائی جاندے۔ ارب پتی اے، مال کھلا بابے کول۔ کھائی جاندے او لال۔ بابے کول مال اے کھلا۔ کی کھانا میں؟ اسیں کی کھانا جی؟ سانوں کی دیندے او؟ اسیں تے تہاڈے نوکر آں۔ ہاں، مڑے پٹ پٹ کے بھین چو جلوکیاں دے گھراں تیکر پٹے نیں آہ مڑے۔ ہاں۔ تے اینے اینے گنڈھے کھاندے رہے آں، اینے اینے گنڈھے، سب کجھ نہیں لگدا۔ آہ مینوں ہن ککھ لگا۔ آہ گھروں، آہ لگا۔ یار میری گل سن۔ تے تاں ہی آہ کڈھن ڈئے تے آہ۔ تینوں تاں دسیا نا بھئی جدوں دا میں تہانوں دسیا نا کہ میں ایہہ منڈے نالوں تھوڑا جیہا اپنا جیوندا، ایہنوں میں دیکھن لگا واں۔ اوہدے کولوں لین آیا بوٹا۔ 22، 23 سال ہو گئے۔ ایدھر یار، ایدھر، ایدھر۔ اوہنے دتا نہیں۔ ایہدے توں بوٹے بارے یار کوئی گل کرن والی اے۔ لالا جھوٹا چھڈ چھڈ رہیا۔ ایدھر میری گل سن، مینوں ایتھے بوٹے دی دکان دا پتہ ای؟ ہاں؟ بوٹا گجرانوالے دا۔ گجرانوالے دا بوٹا۔ پنچر لاؤندا سی۔ مینوں نہیں اوہ۔ تینوں پتہ، توں ساڈے کول آن کے بہندا رہیا ایں۔ ایدھر آ، باؤ سائی ہوندا سی منڈا، جیہڑا فیصل آباد چلا گیا۔ مچھ منی، دردی، عامر نوں پچھیں۔ ایہہ ساڈا بڑا جوڑا۔ تھوڑی جیہی اپنے اودھر، ایہہ تیری ویڈیو اودھر گھلانی آ، انڈیا دے وچ بھیجنی آ۔ انڈیا تیرے، میرے دوست بنے نیں انڈیا چ۔ توں ہن تھوڑی جیہی میواتی بولی چ تھوڑا جیہا اوہناں نوں پیغام دینا چاہنا دے۔ یار اپنی بولی چ۔ بابا جی گئے نیں تر، ایہناں نال گلاں باتاں کرن دا بڑا مزہ آیا۔ بعد چ دسے گا۔ موڈ بنا کے دوبارہ فیر بابے نال ویڈیو پاواں گے۔ لو جی، اج مینشن کیتا تہانوں 47 دا بابا۔ ٹھیک اے جی۔ بھرا دے وچ آ ویکھاں، میں ذرا حال بنیا، ساری عمر کماندا رہیا۔ ایہنوں آکھن لگا میں بھین دا تے خون دا ویاہ۔ آخری گلاں باتاں ایہہ نیں، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیو، ساڈے حق اندر دعا کریو۔ انشاءاللہ، انشاءاللہ اگلی ویڈیو نال دوبارہ فیر ملاقات ہوں گی۔ اج دی ساڈی ویڈیو ایہہ ہی اے کہ ساڈے پنڈ دا بابا سن 47 والا، ٹھیک اے جی، سن 47 والا انڈیا دا مہاجر۔ دعاواں چ یاد رکھیو۔ ایہنے اپنا پنڈ وی مینشن کیتا اے، اپنیاں گلاں باتاں وی مینشن کیتیاں نیں۔ تے مینوں تے چیتا بھل گیا، اپنے ابے دا وی ناں دسیا، دادے دا وی ناں دسیا۔ آہندا میں 12 سالاں دا ہاں جدوں آیا میں، تے بڑی قتل و غارت ہوئی تے بہت ہی معاملات خراب ہوئے۔ لو فیر اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیو، ساڈے حق اندر دعا کریو۔ انشاءاللہ، انشاءاللہ بہت جلد زندگی دوبارہ فیر اگلی ویڈیو چ دوبارہ ملاں گے۔ اللہ نگہبان۔